السلام علیکم۔ میری اج دی گل نوں نسلی تے خاندانی بندہ سمجھے دا، باقی کسے نوں سمجھ نہیں آؤن لگی، اللہ دی مہربانی نال۔ گل ایسے طرح وے، اک جنانی سی تے اپنے بندے دے نال لڑی تے اوہنوں آکھدی کہ مینوں تیرے توں طلاق چاہیدی اے۔ بندہ آہندا کہ میں تینوں طلاق نہیں دینی تے جو مرضی کر لے۔ عورت آہندی اے کہ جے مرد ایں نا تے مینوں طلاق دے۔ بندہ آہندا، نہیں، میں طلاق نہیں دینی۔ اوہنے کہیا، ایہدا مطلب اے توں مرد ای نہیں جیہڑا مینوں طلاق نہیں دیندا پیا۔ بندہ آہندا، چل ٹھیک اے، جے توں اینا آہنی ایں نا تے کاغذ لے کے آ۔ اوہنے کاغذ لے کے آندا، کاغذ دے اُتے کجھ لکھیا تے آکھیا، او دروازہ ای، جیہڑے دروازے توں آئی ایں نا، اوسے دروازے وچوں چلی جا۔ اس عورت نے اوہ کاغذ پھڑیا تے دروازے چوں باہر نکل گئی، چلی گئی۔ پنڈ آلیاں نوں، محلے آلیاں، ساریاں نوں پتہ لگا کہ اس بندے طلاق دے دتی۔ بندیاں نے آکھیا، اللہ دیا بندیا، نکی جیہی گل دی وجہ توں توں لڑائی کر لئی، طلاق دے دتی اے، تے ایڈی کیہڑی گل ہو گئی سی؟ توئے لعنت ساریاں نے کیتی۔ بندے نے نا اوہ برداشت کر لئیاں چپ کر کے ساریاں گلاں۔ اوہ تھوڑا کو عرصہ گزریا، عورت اپنے ماپیاں دے گھر سی، اوہنوں احساس ہویا کہ میں بڑی وڈی غلطی کیتی طلاق لے کے، بڑا غلط کم کیتا اے۔ اوہ عورت دوبارہ فیر اس خاوند دے کول آئی تے اوہنوں جا کے آکھدی اے کہ مینوں نا معاف کر دے، میں بڑی وڈی غلطی کیتی، دوبارہ مینوں اپنے نکاح دے وچ لے لا۔ بندہ آہندا، چلو کوئی گل نہیں، خیر اے، تینوں احساس ہو گیا۔ اوہنے کہیا، مینوں احساس ہو گیا کہ میں غلط سی تے تسی صحیح سی۔ بندہ آہندا، ٹھیک اے، جاؤ کاغذ لے کے آ۔ دوبارہ عورت گئی، اوہ کاغذ لے کے آئی۔ کاغذ دے اُتے لکھیا سی کہ دنیا ایدھر دی ایدھر ہو جائے، جو مرضی ہو جاوے، لیکن میں فیر وی تینوں طلاق نہیں دیاں دا، کیوں کہ میں نسلی تے خاندانی بندہ واں، میں نکیاں نکیاں گلاں دی وجہ توں طلاق دین آلیاں چوں نہیں۔ عورت نے اوہ گل پڑھی تے عورت خوش ہو گئی، راضی ہو گئی کہ واہ، میرا خاوند کڈے ظرف آلا اے، کڈا کمال دا اللہ تعالیٰ نے اوہنوں دل دتا اے۔ آہ ہوندا جے نسلی تے خاندانی بندہ۔ اوہ جیہڑے نسلی تے خاندانی ہوندے نیں نا، اوہ نکیاں نکیاں گلاں دی وجہ توں عورتاں نوں، اپنیاں بیویاں نوں، اپنے ماپیاں تے یا طلاق دے کاغذ نہیں لکھ کے دیندے، بلکہ اوہ تحمل دا، برداشت دا مظاہرہ کردے نیں تے آہندے نیں کہ چلو کوئی نہیں، درگزر کردے نیں۔ باقی ایہدے نال نال میں عورتاں نوں وی پیغام دیاں دا کہ ماڑیاں ماڑیاں گلاں دی وجہ توں اپنے خاوند کولوں طلاق نہ منگیا کرو۔ ایہہ کوئی گڈی گڈے دا کھیڈ نہیں ہوندا کہ جیہڑا انج ماڑی ماڑی گل دی وجہ توں آکھنا چل ٹٹ گئی ڈور، کوئی گل نہیں۔ ایہہ جنماں جنماں دے ساتھ ہوندے نیں تے ایہہ بڑے نصیباں نال جڑدے نیں۔ تے ایہناں نوں تروڑن دی کوشش نہ کریا کرو، بلکہ جوڑن دی کوشش کریا کرو۔ امید کرنا واں گل دی سمجھ آ گئی ہووے گی۔ جے سمجھ آ گئی، ایہنوں لائک تے شیئر لازمی کرنا اے۔ ہو سکدا اے کسے ہور نوں وی سمجھ آ جائے۔ بڑی مہربانی تہاڈی، بہت شکریہ۔